صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مختصر سے میری ایک کہانی ہے مختصر سے میری ایک کہانی ہے میں جیسا ہوں آقا کی مہربانی ہے میں جیسا ہوں آقا کی مہربانی ہے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جلدوں دن حشر دے سوال ہونگے جلدوں دن حشر دے سوال ہونگے ہمیں سادے آمنہ دے لال ہونگے جلدوں دن حشر دے سوال ہونگے ہمیں سادے آمنہ دے لال ہونگے جنت جاوے گی سواری آپ دی جنت جاوے گی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہونگے اگے اگے حضرت بلال ہونگے ہمیں سادے آمنہ دے لال ہونگے اگے اگے حضرت بلال ہونگے ہمیں سادے آمنہ دے لال ہونگے جلدوں دن حشر دے سوال ہونگے ہمیں سادے آمنہ دے لال ہونگے سانو بخشوان لئی خدا دے سامنے سانو بخشوان لئی خدا دے سامنے سیدان دے سونے سونے سیدان دے سونے سونے بال ہونگے سیدان دے سونے سونے سیدان دے سونے سونے بال ہونگے ہمیں سادے آمنہ دے لال ہونگے جلدوں دن حشر دے سوال ہونگے ہمیں سادے آمنہ دے لال ہونگے